امام بکر رحمت اللہ علیہ فرماؤں آدم علیہ السلام آکھیا اللہ تو پیدا کر دیتا ابلیس نوں تے ساری ناڑ جنوں تو چلا دیتا طاقت نوں بڑی بخش دی مینوں جنت بیٹھے نوں نے ورگلا لیا ہن مینوں تے میری اولاد نوں کوئی دے جے نہ کچھ بن جائے اللہ پاک فرمایا آدم میں اس تیری محنت دے سلے چ تیری اولاد نوں دینا بجے کوئی نیکی دا ارادہ کروں گا تو میں اسے وہی نیکی لکھ لوں گا انہیں کیتی بھی نہیں لکھ لوں گا تے گناہ دا ارادہ کیتا تو نہیں لکھوں گا تے جے وہ کر لوں گا گناہ تو صرف ایک لکھوں گا تے نیکی کر لوں گا جسے پریکٹیکلی تے کم از کم 10 گناہ تے بے شمار جڑا وہ میری مرضی ہے میں نرخ وضاحتا ریٹ وضاحتا تیری اولاد نوں بچاؤن لئی گاہ نہیں بچنا چاہن گے تو انہاں دی قسم میں تیری محنت مان لئی بجے تو ڈگ پیا تے تیری اولاد تے رحم کیتا بے برا ارادہ لکھوں گا نہیں نیک ارادہ اسے بھی نیکی چ لکھ لوں کہ کر لین گے تو ایک ہی لکھوں گا برائی اللہ کچھ اور رحم فرما اللہ نے فرمایا پھر رحم یہ اور میں تیری یہ محنت مندا تو جنہ چر جان ہے سنگ چ نہیں آؤندی میں انہاں دی توبہ قبول کروں گا اینا وقت دے دوں گا بجے ساری عمر بھی کرتے رہن گے تو حوصلہ کروں گا مگر مرن تو پہلا جان ہنسلی چاہن تو پہلا معافی منگ لیں یہ تیری خاطر میں نہیں جے تیرے کو لغزش ہوئی تو عاجزی کیتی ہے تیری ضروری جرم دینا